السلام علیکم جی دوستو، یہ دیکھ گنو تسا یہ روزانہ دی واردات ہے، روزانہ دی کوئی رات خطا کو نہیں دیکھو یہ سارا سامان ناصر دا جڑا چایا نے یہ گھر تو باہروں گن گئے اصلے دے زور تے سارا سامان چایا نے تے یہ سارا باہر گن گئے نے، ٹرنگاں دے تالے بنے نے، یہ تسا دیکھ گنو یہ وچ کوئی زیور ہے، یہ ڈبی دیکھو خالی ڈبی پئی ہے زیور دی، یہ وچوں زیور کڈھا نے جڑے ٹرنک دے وچ کوئی پیسے پے ہیں وہ جو کیتے نے تے کچھ امانتی پیسے ناصر دے سالے دے بھی ہیں جڑے انہاں وہ بھی چاہ کے دین تے گولک کی کھائی جڑی بھنی نے تے وہ آدھا پہ بھی گولک دا میں کو نہیں پتہ بھی کتنے پیسے ہیں یا کتنے پیسے نہیں تے اس کو کوئی بھی بندہ ہر بندہ پریشان ہے، کوئی بندہ جڑا ایسا کونی جڑا یہ سن کے شاہ کے جن رہی ہوئے تو یار محلے دے خیر تھیندے رہن، محلہ کٹھا تھی گئے پہلے نال والوں دے گھر وڑن بعد بے گھر انہاں دے گھر وڑن دو گھراں دے وچ جنہاں نے ایک رات دے وچ دو گھراں دے وچ مسلسل واردات کیتی نے، نکی جڑی معصوم بچی تے کن پٹی تے پستول رکھ